ایمیں نہیں میرے نبی نے فرمایا انا مدینۃ العلم و علی بابھا، فرمایا میں علم دا شہراں تے علی دا دروازہ ہے، میں علم دا شہراں تے علی دروازہ ہے۔ کیویں دروازہ ہے، کیوں دروازہ ہے؟ او میں عرض کراں۔ ایک دن مولا علی کوفے دی گلی چ جا رہے تھے، ایک بندہ آواز دے کے کہندا علی ذرا رک میرے سوال دا جواب دے۔ آپ رک گئے۔ کہنے لگا علی میں سنیا تینوں جیڑا بھی سوال کریے تو بغیر سوچے ہی جواب دے دینا، تو سوچدا ہی نہیں۔ مولا علی دے جواب ہوندے بھی کوئی ایویں دے سن نا۔ آپ ایک دن عصر دی نماز پڑھنے واسطے مسجد کوفہ دے اندر جا رہے تھے، ایک قدم مبارک مسجد دے اندر تھے، ایک سیڑھیاں تھے، ایک یہودی آواز دے کے کہنے لگا علی اتھے رک میرے سوال دا جواب دے۔ آپ اتھے ہی رک گئے۔ کہنے لگا علی دس کیڑے جانور انڈے دیندے نے تے کیڑے جانور بچے دیندے نے؟ او دا خیال ایسی جی علی اج جانور گن گن کے دسے گا تے اج علی دی نماز رہ جائے گی، تے نماز علی نے کدے چھڈی نہیں تے ملنگ نے کدے پڑھی نہیں، پر علی نے کدے چھڈی نہیں۔ جڑا بے نمازی علی دا لگدا ہی کوئی نہیں، بے نمازی دا علی نہ تعلق ہی کوئی نہیں، رشتہ ہی کوئی نہیں۔ او دا خیال ایسی کہ یہودی دا کہ آج علی جانور گنے گا تے نماز رہ جائے گی، نماز علی چھڑدا نہیں تے جی علی کہے گا میں نماز پڑھ کے جواب دیواں گا تے میں کہاں گا علی نے سوچ کے جواب دیتا ہے تے علی سوچ کے جواب دیندا ہی نہیں۔ تے میں آج علی نو پھسا لیا، او بھی علی سے آپ فرما لگے سن جیڑے جانوراں دے کان اندر ہوندے نے او انڈے دیندے نے، جنہاں دے کان باہر ہوندے نے او بچے دیندے نے، تو گنتی کر میں نماز پڑھ کے آیا۔ مولا علی نماز پڑھ کے باہر نکلے تے یہودی مسجد دی سیڑھیاں تے بیٹھ کے جانور پہ گنے، او علی نو گنتی چ پانا ہے، علی انہوں گنتی چ پا دیتا ہے۔ میں کتاب اچ پڑھیا کہ ایک یہودیاں دے بہت بڑے عالم کو اس بات دی خبر گئی، انہیں کیا کہ جنہیں جواب دیتا ہے یا تے جانور انہیں آپ بنائے نے تے یا بن دے ویکھے نے، یا آپ بنائے نے تے یا بن دے ویکھے نے۔ نوجوانوں بندہ کہنے لگا علی سنیا تو بغیر سوچیاں جواب دینا ہے، کہنے لگا علی تو سوچ دا کیوں نہیں؟ مولا علی نے فرمایا تیرے ہاتھ دی انگلیاں کنیاں نے؟ کہنے لگا 5 انگلیاں نے۔ مولا علی نے فرمایا تو کیوں نہیں سوچ کے جواب دیتا ہوں؟ کہنے لگا سوچا دی لوڑی کوئی نہیں، ہر ویلے ہاتھ سامنے رہتا ہے، میں نو پتہ انگلیاں 5 ہوندیاں نے۔ مولا علی نے فرمایا میں بھی کیوں سوچ کے جواب دیواں جی میں ہاتھ تیرے سامنے رہتا ہے، کائنات علی دے سامنے رہتی۔ پکار کے کہنے لگا من گیا تو رازدار خفی جلی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے، گواہ مدینے کی ہر گلی ہے، جدھر بھی دیکھو علی